السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے ہیں تسی سارے خیر و عافیت دے نال ہووگے۔ اللہ تعالیٰ تمام نو اپنے حفظ و امان دے وچ رکھے، آمین ثم آمین۔ تو بھائیو، اج نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان جس دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اور امام مسلم نے اس نو بیان فرمایا۔ تو آپ علیہ الصلوۃ والسلام نے دریائے نیل اور فرات، اس تو علاوہ دو دریا ہور نے، سیحان و جیحان، اے دو دریا سیحان و جیحان۔ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اے چاروں دریا آپ فرماندے نے اے جنتی نے، یعنی ملک ارمن دے وچ جیہون اور سیحون اے دریا، اور ملک شام دے وچ فرات اور مصر دے وچ دریائے نیل۔ آپ علیہ السلام فرماندے ہیں کہ اے جنتی نہراں نے، یعنی کسے تعویل دی اس حدیث پاک دے بارے ضرورت نہیں ہے جیڑا کہ ائمہ مفسرین نے فرمایا ہے، تو اپنے ظاہری معنی تے اس نو معمول کیتا جاوے گا۔ تو اتھوں یہ پتہ چلتا ہے کہ اے چار نہراں جنہاں دے بارے میں عرض کیتا اے جنت وچوں آئیاں نے۔ مطلب کی ہے کہ انہاں دا پانی پہلے اللہ تبارک و تعالیٰ نے پہاڑاں تے نازل فرمایا، پھر میداناں تو پھر اے نہراں بن گئیاں، تو انہاں دے وچ یہ پانی آ گیا، یعنی یہ پانی جڑا ہے نا حضور دے غلاموں، اے ہاضمے دار، بابرکت، شفا یاب۔ تو آپ علیہ الصلوۃ والسلام دا فرمان انہاں چار نہراں دے متعلق، تو جس طریقے قرب قیامت نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے کہ قرآن پاک اٹھا لیا جاوے گا، یعنی قرب قیامت دا مطلب ہے جدوں یاجوج ماجوج دا خروج ہوئے گا، جس وقت یاجوج اور ماجوج ایک قوم جدوں نکلے گی، اس دا خروج ہوئے گا، اس وقت آپ علیہ السلام نے فرمایا کہ قرآن پاک اٹھ جاوے گا، علم دین اٹھ جاوے گا، اور مقام ابراہیم، حجر اسود حضور فرماتے ہیں اے اٹھا لے جاون گے۔ اسی طریقے آپ علیہ السلام نے انہاں چاراں نہراں دے متعلق بھی بیان فرمایا۔ آپ نے فرمایا کہ اے چار نہراں بھی اٹھا لیاں جاون گیاں۔ تو بھائیو، مزید اس بارے اگے عرض کرنے ہاں کہ اگر تسی ساڈے یوٹیوب چینل تے وزٹ کرو، اس طرح دی مزید اسلامی معلومات نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرامین ملن گے، اور دیگر کافی ساری معلومات۔ اگر تسی نویں آئے ہو تو ساڈے چینل نو سبسکرائب ضرور کرو تاکہ ہر آمن والی ویڈیو تانوں پہلے تو پہلے مل سکے۔ اگر گل اچھی لگے، خصوصاً نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ظاہر گل ہے بڑا اچھا ہی ہے، تو اچھا لگے تے سبحان اللہ ماشاء اللہ کمنٹ وچ ضرور دسا کرو، اور اسی طریقے اس نو لائک بھی کیتا کرو، شیئر کرو، تاکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان جتنے لوگ سنن اور ساڈا نیکی دے کام دے وچ تعاون ہو جاوے، تاکہ کل قیامت والے دن ساڈی بخشش اور نجات دا سبب بنے۔ تو انہاں نہراں دے متعلق اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر فرمایا وَإِنَّا عَلَىٰ ذَهَابٍ بِهِ لَقَادِرُونَ، اللہ تعالیٰ انہاں نو لے جان تے قادر ہے۔ یعنی اللہ تبارک و تعالیٰ قرب قیامت جدو یاجوج و ماجوج دا جدو خروج ہوئے گا، اللہ تبارک و تعالیٰ انہاں نو چھپا لوے گا۔ اللہ تعالیٰ سمجھن دی اور عمل دی توفیق عطا فرمائے، آمین بجاہ النبی الامین۔